الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا
ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. إنا كفيناك المستهزئين. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم دی حمد و ثنا، تعریف، کبریائی، بڑائی اللہ سبحانہ و تعالی دی ذات پاک واسطے. انگنت لا تعداد درود و سلام سید الاولین والآخرین، امام الرسل، امام الانبیاء، حبیب کبریاء، احمد مجتبی، جناب سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک تے. حضرات گرامی، ربیع الاول دا مہینہ جاری و ساری ہے اور پچھلے جمعے 12 ربیع الاول سی. اس دن جو کچھ ہویا تسی
تسا احباب نے دیکھیا اور جنہ نہیں دیکھیا ابھی بھی نیٹ دے اوپر کلپ موجود نے دیکھ سکتے ہیں کہ نبی علیہ السلام دی آمد دی خوشی دا نام لے کر کے ہر اس کام نو سر انجام دیتا گیا جس دا نہ قرآن اندر ذکر ہے نہ پیغمبر دی حدیث اندر ذکر ہے، نہ ہی وہ انداز اپنان دا آپ نے حکم دیتا اور نہ ہی میرے پیغمبر دے صحابہ کرام تابعین اعظام تبع تابعین اعظام ائمہ دین محدثین اولیاء کرام کسی نے اے والا انداز اپنایا جو آج سارے معاشرے اندر موجود ہے۔ نام نبی علیہ السلام دی محبت دا لیا جاندہ ہے اور کام او والے کیتے جاندے نے جس دی اندر محبت نہیں بلکہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی نافرمانی پائی جاندی ہے۔ بیت اللہ دا ماڈل بنا کر کے اس نو بازار دے اندر سجایا جاندہ ہے، روزہ رسول دا ماڈل بنا کر کے بازار اندر سجایا جاندہ ہے۔ سجانا تو کوئی اتنی بات نہیں، لیکن افسوس دی بات اے ہے کہ جو کام محبت دے نام تے کیتا گیا سی اگلے دن ہی نبی پاک دے اس بنائے گرا دیتا جاندہ ہے اور گرا کر کے بھی یہ آکھیا جاندہ ہے کہ سانو حضور نال جتنی محبت ہے کائنات دے اندر کسی انسان اتنی محبت نہیں، اور میرے محبوب دا نام نامی اسم گرامی کیک دے اوپر لے کر کے اندے تے چھری چلا دیتی جاندی ہے۔ جدو چھری چلائی جاندی ہے تے میں کی تصور کرا حضور نال محبت ہو رہی ہے یا میرے محمد دی نافرمانی ہو رہی ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ سیدنا علی رضی اللہ تعالی عنہ محبوب نے فرمایا علی صلح لکھی جا رہی ہے، کافر کہندے نے محمد رسول اللہ کاٹ کے لفظ رسول کاٹ کے محمد بن عبداللہ لکھ دیتا جائے، علی صلح کرنی ہے لہذا کوئی نہ کوئی بات مننی بھی پہنتی ہے، رسول اللہ کاٹ کے عبداللہ لکھ دو محمد بن عبداللہ لکھ دیتا جائے۔ حضرت علی فرماندے محبوب تو آٹا نام ہوئے اوپر قلم پھیری جائے میں علی اے بات گوارا ہی نہیں کردا۔ حضرت علی نبی پاک دا نام لکھ کر کے اوپر قلم پھیرنا گوارا نہیں کر دے۔ مسلمانوں تسی حضور دا نام لکھ کے چھری پھیرنا کیویں گوارا کر لئی، چھری دے نال کاٹنا کیویں گوارا کر لیا۔ حضرات چونکہ سارے کام محبت مصطفیٰ دے نام تے ہوندے نے، اگر کوئی بندہ روکے تو اگو اے جواب دیتا جاندہ ہے ویکھو جی اے حضور دی محبت تو روک رہے نے، اور سارا کچھ کرن والا اپنے آپ عاشق رسول کہلاندہ ہے اور ان کما تو منع کرن والے نو گستاخ رسول کیا جاندہ ہے۔ ابھی پرسوں دی بات ہے ضلع خوشاب دے اندر ایک بینک مینیجر دا اپنے سیکورٹی گارڈ دے نال کسی بات تے گفتگو چل رہی سی، بینک مینیجر نے آکھیا کہ سارے اختیار صرف اور صرف اللہ پاک دے کول نے۔ انہوں نے آکھیا نہیں جی اختیارات دے مالک تو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے۔ اسی بات دے اوپر انہوں نے آکھیا اچھا سارے اختیار اللہ کول نے،
لہذا حضور دی گستاخی ہوگی، انہیں موقع تے ہی فائر مار کے قتل کر کے آکھیا او گستاخ رسول ہے اور میں عاشق رسول ہاں۔ حضرات اگر محبت دا گستاخی دا ایک ہی معیار بن گیا پھر ملک دے اندر خانہ جنگی لگ جائے گی کہ ایک بندہ دوسرے کو گستاخ آکھے گا، اپنے آپ کو عاشق آکھے گا، جلوس نکالے جان گے، مارنے والا خود ہیرو بن جائے گا اور جس کو ماریا جا رہی ہے اندے تے جناب گستاخی دا لیول لگ جائے گا۔ حضرات ان دا نام محبت نہیں ہے۔ آج دے خطبہ جمعۃ المبارک اندر میں جو پیغام دینا چاہنا کہ ایک طرف مسلمانہ دی حالت اے وے کہ ہارو کم کر رہے نے جندے کرم دا نبی پاک نے حکم نہیں دیتا اور خود ہی ایک معیار بنا کے اپنے آپ کو عاشق تے دوسرے کو گستاخ کہہ رہے نے، اور دوسری طرف پوری دنیا دے کافر مسلمانہ نو جناب انہاں دے دل دکھان واسطے انہاں دے پیغمبر دی توہین اور گستاخی کر رہے نے۔ اسی آپس دے اندر تے ایک دوجے دے نال الجھ گئے، لیکن جنہ میرے محبوب دیاں گستاخیاں کیتیاں دسو اسی انہاں دے مقابلے اندر اپنا کردار کی پیش کیتا۔ آج دے میرے خطبہ جمعۃ المبارک دا عنوان ہے توہین رسالت اور ہماری ذمہ داریاں۔ جدو پوری دنیا تے میرے پیغمبر دی کافر توہین تے کردے نے، دسو اس موقع تے ساری ذمہ داری کی ہونا چاہیے۔ آج سانو اپنی ذمہ داری دا اپنے اندر احساس پیدا کرنا چاہیے کہ اسی حرمت رسول واسطے کی کیتا، اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گستاخاں دے بارے کی لاہ عمل تیار کیتا۔ حضرات ایک بات یاد رکھیا جے، کوئی بھی نسلی کافر میرے محمد کا گستاخ نہیں ہو سکتا۔ صلی اللہ علیہ وآلہ وسلم کلمہ نہ پڑھے ان دی مرضی، محبوب نو نہ مننے ان دی مرضی، آپ صلی اللہ علیہ وسلم تے ایمان نہ لے آئے ان دی مرضی، یہودیت یہودی روے ان دی مرضی، عیسائی ہے تو عیسائی روے ان دی مرضی، کافر ہے تو کافر رہے ان دی مرضی، لیکن نسلی کافر ہوئے اور میرے محبوب دی توہین اور گستاخی نہیں کرے گا۔ حضرات گستاخی وہی کرے گا جن دے خون دے اندر ناپاکی ہوئے گی، جن دا خون نسل حرام تو جناب منتقل ہوندا آگے چلیا ہوئے گا۔ بڑے کافر بھی تے انج دے گزرے نا جنہ آپ نو صادق آکھیا، بڑے کافر انج دے گزرے جنہ آپ نو امین آکھیا، بڑے کافر انج دے گزرے جنہ میرے نبی کو امانتہ رکھائیاں، بڑے کافر انج دے گزرے جنہ جمال دیاں تعریفاں کیتیاں، بڑے کافر انج دے گزرے جنہ صورت دیاں تعریفاں کیتیاں، بڑے کافر انج دے گزرے جنہ سیرت دیاں تعریفاں کیتیاں۔ ابو سفیان ابھی مسلمان نہیں ہوئے، کافر دے دربار اندر کھڑے نے تے کافر بادشاہ سوال کردا ہے، اے ابو سفیان کیا اس پیغمبر نے کبھی تواڈے نال جھوٹ بولے ہے، کدی وعدے دیا خلاف ورزیاں کیتیاں نے؟ حضرات ابو سفیان ابھی ایمان تے نہیں نہ لے کر کے آئے، میرے محبوب دے دشمن نے، لیکن نسلی کافر بھی میرے پیغمبر دا احترام کر دے نے، کہنے لگے اگر چاہتے تے جھوٹ بول سکتے سی، کہنے لگے ساڈا اختلاف اپنی جگہ تے وے، محمد جیسا سچا انسان
صلی اللہ علیہ وآلہ وسلم حضرات کائنات دا غلیظ ترین گندا ترین وہ انسان ہے جڑا میرے محبوب دی توہین کرتا ہے، اور قرآن نے ایک اصول مقرر کر دیتا ہے کہ حرام زادہ وہ انسان ہے جڑا میرے محبوب دی توہین کرتا ہے۔ ایک کافر نے نا میرے پیغمبر دی توہین کی تھی۔ حضرات اسی کچھ کریے یا نہ کریے اے ساڈے ایمان دا امتحان ہے، اسی حرمت رسول واسطے کی کرنے یا وگرنہ محبوب دی شان کوئی کٹانا چاہے تے گستاخی کر کے بولو کٹا سکدا نہیں کٹا سکدا۔ آپ تے وڑا فانا لاکا ذکرک دی شان والے نے، آپ دا مقام تے پہلے بڑا بلند ہے، لیکن اگر اسی حرمت رسول واسطے کردار ادا کیتا سانو فائدہ کی ہوئے گا؟ اس بلند ہستی دے مقام دا عظمت دا دفاع کرن والیاں دے نام نو بھی اللہ رہندی دنیا تک بلند فرما چھڑ دے دے، وگرنہ دفاع تے قرآن نے کیتا، انہیں میرے محبوب دی توہین کیتی۔ توہین کرم تو بعد نہ اپنے آپ کو بہت بڑا سردار کہندا ہے، بڑی عزت تے احترام والا کہندا ہے۔ قرآن نے اعلان کر دیتا اُتُلِّم بَعْدَ ذَلِكَ زَنِيمٌ، سونیا اے تہاڈا گستاخ ہے، گستاخیاں تہاڈیاں کردا ہے، اینو اپنی اصلیت دا پتہ نہیں، اے تے ہے ہی حرام دا۔ حضرات جب اتنی بات سنی نا اتنا ضرور جانتے سی اس قرآن دے اندر جو بھی نازل ہوندا ہے حق نازل ہوندا ہے، سچ نازل ہوندا ہے، نبی پاک جو بھی فرماندے نے حق فرماندے نے سچ فرماندے نے، انہیں تلوار پکڑ لئی، پکڑ کر کے اپنی ماں دے کول چلا جاندا ہے، انج تلوار نو اپنی ماں دی گردن دے اوپر لہرا کر کے کہندا ہے اماں آج میں محبوب دیاں نبی پاک دیاں گستاخیاں کیتیاں نے۔ گستاخی دے جواب دے اندر قرآن آگے ہے اُتُلِّم بَعْدَ ذَلِكَ زَنِيمٌ، اے تے ہے حرام دا، اے اپنے اصل باپ دا نہیں ہے بلکہ اے ولد زنا ہے، زنا دی پیداوار ہے۔ اماں تیرے کول بچن دا ایک ہی رستہ ہے نا جو واقع ہے مینوں سچ سچ دس دے، وگرنہ میں گردن تے تلوار مار کے تیری گردن اڑا دواں گا۔ ماں بولی بیٹا مینوں معاف کر دے، غلطیاں تے میرے کولوں ہوئیاں سی، قرآن بھی سچا ہے، میرے محمد دا فرمان بھی سچا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ کہندی غلطیاں تے میرے کولوں ہوئیاں سی، قرآن بیٹا ٹھیک کہہ رہے ہے، میں غلطی کر بیٹھی سی، بات اندر تیری ولادت ہوئی۔ قرآن نے اصول مقرر کر دیتا سونیا تہاڈا جڑا گستاخ ہے وہ اپنے اصل باپ دا نہیں ہے۔ حضرات قرآن پاک دی اس آیت نو پڑھ کے اس واقعے نو جدوں میں پڑھیا پھر میں تحقیق کیتی، اج فرانس دے چوڑے میرے پیغمبر دیاں گستاخیاں پہ کردے نے، کیا اے بھی نسل حرام میں اے بھی ولد زنا نے؟ تو حضرات پوری دنیا دے اندر فرانس ایک ایسا ملک ہے جن دے اندر اگر 100 بچہ پیدا ہوئے 40 حلال دے ہوندے نے 60 حرام دے ہوندے نے۔ اے حرام زادے میرے نبی دی توہین کردے نے۔ جاؤ فرانس دے صدر دا DNA ٹیسٹ کرا کے دیکھو، فرانس دے صدر نو تے کی ان دی ماں نو بھی نہیں پتا ہوئے گا ایندا باپ کون ہے، کیونکہ قرآن سچا ہے، میرے محمد دا فرمان سچا صلی اللہ علیہ
وآلہ وسلم۔ حضرات ساڈی ذمہ داری کی ہے، اسی جلوس نکال لینو ہی کافی سمجھنے یا اسی جناب احتجاج کر لینو ہی کافی سمجھنے یا، لیکن یہ کافی نہیں، آج سانو کردار ادا کرنا پڑے گا۔ اور کردار کیے محبوب دی سیرت نو دنیا دے سامنے بیان کرنا ہوئے گا۔ آپ دے او والے محاسن جنہاں نو کافراں نے بھی منیا اور لوگاں دے سامنے بیان کرنے ہون گے، اور ہر کم کرنا ہوئے گا شریعت دی حدود اندر رہ کے جن دے نال کافراں نو تکلیف ہوندی ہے۔ حضرات میرے محبوب دا چہرے مبارک اتنا سونا لیکن سونا کیویں؟ آپ دے چہرے مبارک تے داڑھی سجی ہوئی سی۔ اج داڑھی والے نو یہودی تے عیسائی دیکھ دے نے، انہاں نو تکلیف ہوندی ہے۔ اج مسلمان ہو کر کے داڑھی نو منڈوا دے تے آکے نبی پاک نال محبت ہے۔ کیسی محبت ہے کہ جڑے نبی دے دشمن نے او تے ویکھ کے خوش ہوندے نے، جویں دے اسی ایویں دا اے مسلمان ہے، اور جناب انگریزاں دا لباس پہنا کر کے داڑھی اس دی منڈوا کر کے حجامت جویں دی بنواندے نے، بنا کر کے دونوں نو کٹھا کھڑا کر دو اور ایک منصف دے کولو انصاف کروائیے۔ انہاں دونوں دے اندر مسلمان کون ہے اور جناب غیر مسلم کون ہے؟ پہلی تو بات دونوں دے اندر فرق محسوس نہیں ہوئے گا۔ اگر کوئی فرق محسوس کر بھی لوے گا تو اتنا ضرور کہے گا وضع میں ہو تم نصارا اور تمدن میں حنور، یہ وہ مسلمان ہے جنہیں دیکھ کے شرمائے۔ نبی پاک دا امتی سی، اگر چاہتے جے حرمت رسول واسطے کردار ادا کریے، اگر چاہتے جے نبی پاک دے نال محبت دا حق ادا کریے، اگر چاہتے جے گستاخان رسول دا مقابلہ کریے، پھر چہرہ اجدا بنانا پوے گا۔ یہ دا چہرہ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا چہرہ، چہرے دے اوپر لوگوں داڑیاں نو سجاونا، پتہ چلے تسی حضور دے منن والے جے، پتہ چلے حضور نال پیار کرن والے جے۔ کیسا امتی ہے، کلمہ نبی پاک دا پڑھنا ہے تے چہرہ انہاں ورگا بنانا ہے جڑے میرے محبوب دے گستاخ نے۔ حضرات گرامی اے تے مرداں نو پیغام ہے، ان دے نال نال خواتین نو بھی کردار ادا کرنا پڑے گا۔ آج کافر نو جتنی تکلیف عورت دے حجاب تو ہوندی ہے نا، اتنی تکلیف کسی اور چیز تو نہیں ہوندی۔ میں اپنی مسلمان ماواں تے بہناں نو پیغام دینا چاہنا، جڑیاں کالجز یونیورسٹی دے اندر میریاں بہناں پڑھدیاں نے، حضرات گرامی ایک تو تعلیمی نصاب بھی اس طرح دا ہے نا کہ ان دے اندر دسیا جاندا ہے اگر کامیابیاں چاہندیاں جے، اگر کامرانیاں چاہندیاں جے، انج دا چہرہ بناؤ، انج دا فیشن اپناؤ، انج دی حجامت بناؤ، انج دی کٹنگ کراؤ، انج دے جناب میک اپ کراؤ، انج دا لباس تے انج دی زیب و زینت اپناؤ، اور اپنے چہرے نو چھپایا جے نہ بلکہ لوکاں دے سامنے ظاہر کر دیا جے۔ اگر تسی پردہ کر لیا تسی غلام ہو جاؤ گیا، اگر پردہ کر لیا تے جناب تہاڈا معاشرے اندر مقام نہیں ہوئے گا، معاشرے اندر تہاڈی عزت نہیں ہوئے گی، معاشرے دے اندر تہاڈی عظمت نہیں ہوئے گی۔ میں اپنی ماں تے بہن نو پیغام دینا چاہنا وا، اللہ دی قسم جنوں آزادی تسی سمجھدیاں جے، یہ آزادی نہیں ہے بلکہ یہ تے انگریز دی غلامی ہے نا۔ اس غلامی دے اندر کتنیاں عورتاں دیاں عزتاں برباد ہو گئیاں، انگریز دی غلامی دے اندر
میں سعودی عرب دے اندر ہوندا سی نا ایک بندہ جناب قاری صاحب دے کول آیا میں بھی اوتھے بیٹھا ہویا سی آن کر کے اپنا واقعہ سنان لگا کہندا جی میں تواڈے کول دعا کرانا آیا مینوں چین نہیں ملدا مینوں سکون نہیں ملدا میں بڑا پریشان ہوں انہوں آکھیا کہ ہویا کی ہے اونچی اونچی رون لگ پیا دھاڑا مار کر کے رون لگ پیا انہوں آکھیا اللہ دے بندے حوصلہ کر ہر مسئلے دا حل موجود ہے بدلاؤ ہویا کی ہے کہنے لگا میری بیٹی سعودی عرب اندر رہندی سی نا حجاب کیتا کرتی سی جناب برقع پہنیا کرتی سی چہرے تے نقاب کیتا کرتی سی کبھی انہوں کسی غیر مرد نے دیکھیا نہیں سی لیکن میں انہوں تعلیم دلواندا رہا تعلیم دلواندا رہا ایک دن کہنے لگی بابا میں نے تعلیم کے لیے چائنا جانا ہے میں کیا بیٹی ہوتے کافراں دا ملک ہے بس تیری عزت کیویں محفوظ رہے گی بس تیرا پردہ کیویں محفوظ رہے گا بس تیری شان تے عظمت کیویں محفوظ رہے گی تیرا تعلق ایک دینی گھرانے دے نال ہے کہنے لگی بابا میں آپ سے وعدہ کرتی ہوں کوئی ایسا کام نہیں کروں گی جس سے آپ کی عزت پہ جناب حرف آئے کہنے لگا میں بچی دیاں باتاں دے اندر مطمئن ہو کر کے چہنا دا ویزا لگوا کر کے انہوں چین بھیج دیتا کہنے لگا ان کی ہویا میری بیٹی دے پردہ بھی قائم نہیں رہا میری بیٹی دا نقاب تے حجاب بھی قائم نہیں رہا بلکہ کی ہویا اردی کلاس اندر پڑھنے والا ایک نوجوان ہے اندے نال انہیں اپنی مرضی نال شادی کر لی ہے کہنے لگا دیکھو میں اتنی تربیتاں کردا رہا ہوں حضرات گرامی توجہ کرتے جانا آج میری بات تے پیر مغرب وقت پھیر کے آزادی لگتی ہے میں پیغام دینا چاہنا ہوں حرمت رسول دا تقاضا ہے کردار کی ادا کرنا پڑے گا اور اس عورت دے کولو نفرت کرنی پڑے گی اور آئیڈیل نہیں بنانا پڑے گا جن کا تعلق میرے محبوب دے گستاخان دے نال بے پردگی اندر آزادی نہیں ہے عورت نو اگر اللہ نے آزادی دیتی ہے تے محمد دی غلامی اندر دیتی ہے صلی اللہ علیہ وآلہ وسلم محبوب دی بندہ غلامی چھوڑ دیتے آکے عزت مل جائے گی بولو یہ ہو سکتا نہیں ہو سکتا تمام آزادیاں اللہ پاک نے نبی پاک دی غلامی اندر رکھی آتے مسلمانوں سانو کردار عطا کرنا پڑے گا حجامت نبی پاک دے طریقے دے مطابق بنوانی ہوئے گی لباس نبی پاک دے طریقے دے مطابق پہننا ہوئے گا نمازہ نبی پاک دے طریقے دے مطابق پڑھنیاں ہون گیا تیری زندگی دا ایک ایک عمل نبی پاک دے طریقے دے مطابق اگر ہو جائے اللہ دی قسم جلوس نکالنا دیاں بھی ضرورتہ نہیں نے مظاہرے کرم دیاں بھی ضرورتہ نہیں نے تو کردار ہی ایسا پیش کر کافر دیکھ کے سر پکڑ کے بیٹھ جائے کہ میں جتنا بھی اینا دے دلوں دے اندروں نبی پاک دی محبت نو نکالنے دی کوشش کرا میں اس ارادے دے اندر بولو کامیاب ہو سکتا نہیں ہو سکتا لیکن اگر محبوب دیا ادامانل پیار نہیں کرنا پھر نمازاں پڑھو تو تب بھی روزے رکھو تو تب بھی حجہ کرو تو تب بھی زکاتہ دو تو تب بھی صدقہ خیرات کرو تو تب بھی کوئی فائدہ نہیں ہے جب تک اے والا عزم نہ ہوئے کہ میں محبوب دی ایک ایک سنت نال اچ پیار کراں گا کہ میں کٹنا گوارا کر لواں گا محبوب دی سنت نو چھڑنا گوارا نہیں کراں گا نماز اچھی روزہ اچھا حج اچھا زکات اچھی میں پھر بھی مسلمان ہو نہیں سکتا جب تک نہ کٹ کر
بننا ہوئے گا محمد دا غلام بنا کے باقی اللہ پاک دے وعدے نے کی وعدہ ہے فرمایا انا کفینا کل مستہزئین محبوب جی جڑے تواڈا مذاق اڑاندے نے انہاں واسطے میں پروردگار ہی کافی ہوں انہاں واسطے میں رب العالمین کافی نے یہ میرے تیرے ایمان دا امتحان ہے اسی حرمت رسول واسطے کی کرنے ہوں انتے یاد ہے امام مالک رحمہ اللہ فرماندے نے جس امت دے سامنے امت دے نبی دی توہین ہو جائے امت کچھ کر نہ سکے اس امت نو زندہ رہن دا حقی کوئی نہیں ہے مر جانا چاہیے اس امت نو جڑے اپنے نبی دی توہین دے اوپر خاموش ہو کر کے بیٹھ جان او دسوے دے مسلمانوں میرے معزز سامعین میں تے بڑا حیران ہونا سانو نیندراں کیویں آ جاندیاں نے اسی اپنی دکان تے کیویں بیٹھ جانے ہوں اسی جناب روز مرہ دے معمولات دے اندر کیویں زندگی پہ بسر کرنے ہوں کیا اسی حرمت رسول واسطے بھی کچھ کرنے یا نہیں کرتے یہ اللہ پاک دا وعدہ ہے نا تواڈے دشمناں نال میں آپ نبٹ لواں گا لیکن تیرے میرے ایمان دے امتحان ہے اگر اسی اس امتحان کامیاب ہو گئے نبی دی حرمت تے پیرا دین والے دے اندر ساڈا نام شامل ہو جائے گا لیکن اگر سین دے اندر ناکام ہو گئے کیڑے منہ دے نال میرے محبوب دے اوزے کو ستے جام کر کے پانی پیو گے کیڑے منہ دے نال کل قیامت والے دن حضور دے سامنے شفاعت واسطے جاؤ گے حضرات گرامی توجہ کرتے جانا اللہ پاک نے قرآن پاک اندر اعلان فرمایا بسم اللہ الرحمن الرحیم انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر نال اسے کوثر دا ذکر ہو رہا ہے نال میرے نبی دے دشمناں دا ذکر ہو رہا ہے کہ تواڈے دشمن دا نام و نشان مٹ جائے گا تواڈے دشمن دا نام ختم ہو جائے گا حضرات گرامی ان دا مطلب کی ہے کہ کافر مٹانا چاہندے نے کافر میرے نبی دے نام نو ختم کرنا چاہندے نے آکھیا محبوب جی انہاں دے اپنے نام مٹ جان گے تواڈا نام تے اودوں بھی جاری ہوئے گا جب لوگ اسے کو سرتے آن گے حضرات گرامی توجہ کرتے جانا آج کافران دے نام مٹ گئے کیویں نام مٹ گئے نے آج بڑے تو بڑا سید کیوں نہ ہوئے کبھی نہیں آکھے گا میں ابو جہل دی نسل دے اندر ہوں کوئی بھی سید یہ دعویٰ نہیں کرے گا میں ابو لہب دی نسل دے اندر ہوں کوئی بھی سید یہ دعویٰ نہیں کرے گا میں جناب عتبہ تے شیبہ دی نسل دے اندر ہوں جو بھی سید دعویٰ کرنگے کوئی آکے گا جناب میں حسنیہ میں حسینیہ میری نسبت امام رضا دی طرف ہے میری نسبت امام باقر دی طرف ہے میری نسبت امام زین اللہ بیدین دی طرف ہے میری نسبت امام نقی دی طرف ہے میری نسبت امام تقی دی طرف ہے قیامت تک میرے نبی دی آل اس دنیا تے رہے گی کیونکہ اللہ پاک نے میرے نبی دے نام قیامت تک چمکا چھڑے ہے آپ دا دشمن مٹ کر کے رہے گا میرے نبی دا نام قیامت تک چمکدا رہے گا حضرات گرامی پھر انجی ہویا جن میرے نبی دیا گستاخیاں کیتیاں دنیا اندر بھی ذلیل ہویا بلکہ قیامت والے دن بھی انہوں عذاب علیم اندر مبتلا کر دیتا جائے گا مدینے دا بہت بڑا منافق ہے ان کا نام عبداللہ بن ابی ہے میرے محبوب دے نام ایک قصبے اندر چلا جاتا ہے نا جب واپس آن لگے رستے دے اندر پتہ کی کہندے نے ان الفاظ تے اپنے ساتھی اندر آکے نے اللہ پاک نے ان الفاظ نو قرآن دی ایت دی صورت دے اندر میرے پیغمبر دے سینے تے نازل فرما چڑھیا آپ اپنے
नाउजुबिल्लाह ये जड़े माड़े लोग ने, नाउजुबिल्लाह ये जड़े ज़लील लोग ने, नाउजुबिल्लाह ये जड़े हिजरत करके मदीने आने वाले कमजोर लोग ने, असी इन्हां नूं मदीने बाहर निकाल देवांगे, खुद मदीने अंदर रवांगे। हज़रात गिरामी मेरे नबी दी तौहीन नहीं है, रब दे अजाब तो नहीं बच सकदा। हज़रात जरा तवज्जो करदे जाना, इंज करके इन्हें गल कीती, इनदे बेटे नूं पता चलिया बाप दा नाम भी अब्दुल्ला ना, बेटे दा नाम भी अब्दुल्ला। मर्जियां मेरे अल्लाह दिया, बाप नबी पाक दा दुश्मन है, बेटा नबी पाक दे नाल मुहब्बत करन वाला है। हज़रात बेटे नूं पता चलदा है, बेटे ने की कीता, मदीने दे अंदर जदों बाप दाखिल होने लगा, बेटे ने पकड़ी तलवार ले करके खड़ा हो गया, कहने लगा अब्बा आज सारे मदीने जान गए, तू मदीने नहीं जाएगा। अगर तू मदीने अंदर दाखिल होने दी कोशिश की मैं तलवार मार के तेरी गर्दन साता नालों जुदा कर दवांगा। तू मेरे नबी दे बारे एक दे जुमले आके ने जेड़े सानू गवारा ही नहीं, जेड़े असी बर्दाश्त कर सकते नहीं, जेड़े असी किसी सूरत दे अंदर भी बर्दाश्त नहीं कर सकते। कहने लगा बेटे मैनू माफ कर दे, बेटा मैनू माफ कर दे, तू मेरा बेटा हो करके मेरे खिलाफ हो गया है। बेटा कहता अब्बू जी तुहाडा बाप होना अपनी जगह पे, लेकिन मैं अपने बाप वाले रिश्ते नूं भी नबी पाक दी मुहब्बत दे कुर्बान कर छड़े। सारे मदीने जान गए, तू मदीने नहीं जा सकदा। कहने लगा बेटा मेरे मदीने दाखिल होने दा तरीका की है, तू की चाहना है मैं मदीने अंदर दाखिल होवां। बेटा कहने लगा कि कह मैं ज़लील हूं, जदों तू अपने आप नूं ज़लील आखेगा फिर तेनू मदीने जान दी इजाजत मिलणगियां। कहने लगा बेटे मैनू माफ कर दे, मैं ही ज़लील हां, अल्लाह ने इस्ताता कीतियां ने ते सोने मुहम्मद नूं अता कीतियां ने सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम। कहने लगा बेटा मैनू माफ कर दे, मैं ज़लीला, कायनात दे इज्जत वाले इंसान ने तो जनाब मोहम्मद ने सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम। हज़रात और मदीने आए, इन्हें अल्फाज आके सी कुरान अंदर भी आगे इनके बारे फैसला होना सी। बेटा मेरे नबी दे कोल आया, हज़रात ओ लोग सी जिन्ना हुर्मते रसूल वास्ते ये जो पैरा दिता कि आज भी उन्हां दे जिक्र जुमे दियां घड़ियां अंदर मिंबरां दे ऊपर हो रहे ने। हज़रात अगर तुसी हुर्मते रसूल वास्ते कुछ ना कर सके, नाम मिटदा मिटदा मिट जाएगा, तुहाडियां नस्लां नूं भी तुहाडा नाम याद नहीं रहेगा। लेकिन हुर्मते रसूल ते अगर पैरा देन वाले बन गए, अल्लाह रेंदी दुनिया तक तुहाडे नाम नूं चमका छड्डेगा। हज़रात मेरे महबूब दे कोल आया, आके पता की कहंदा है, कहन लगा महबूब जी जो भी फैसला होना है वो करके रहना है, लेकिन मेरी एक बात सुनिया जे, मैं तुहाडे कोल एक गुजारिश ले करके आया हूं। हज़रात गुजारिश की है ये नहीं कि मैं तुहाडा कलमा पढ़ चुके हूं, मेरे बाप नूं माफ कर दो ना, अब्बा जी ने जिवें दे भी ने चलो छोड़ दो ना। हज़रात इंज गल नहीं कीती, ये हुर्मत रसूल नूं समझण वाले अज असीं ते वक्त कुर्बान नहीं करदे, पैसा कुर्बान नहीं करदे। जदों सुनने आ ते इंज समझने आ कि साडे तो बड़ा नबी पाक नाल प्यार करन वाला कोई नहीं, लेकिन जदों थोड़ा जब वक्त या पैसा कुर्बान करन दी वारी आ जाए असीं सोचण ते मजबूर हो जाने आ कि वक्त निकालिया ते काम दा नुकसान हो जाएगा, पैसा खर्च कीता ते घर दा बजट खराब हो जाएगा। लेकिन देखो जिन्ना पैरा दिता मेरे पैगंबर दी
रहमत है। कहने लगे अल्लाह के पैगंबर अगर मेरे बाप दे कत्ल दा फैसला करना होए महबूब जी किसे और सहाबी नु ना आखिया जे कि इनदे बाप नु कत्ल कर दे महबूब जी तुहाडा गुस्ताख है। अगर कत्ल करन दा फैसला करना होए मैनू हुक्म करया जे मैं अपने बाप दी गर्दन उड़ा के रख दवांगा। इन्ना कवैना कल मुस्तहज़ीन इन्ना आतैना कल कौसर फसल्लि लिरब्बिका वनहर इन्ना शानिअका हुवल अबतर। सोनिया तुहाडे दुश्मन दा नाम मिट जाएगा, तुहाडे दुश्मन दा निशान मिट जाएगा, तुहाडा दुश्मन दुनिया ते जलील हो जाएगा, तुहाडा दुश्मन दुनिया ते रुसवा हो जाएगा। हज़रात गिरामी तवज्जो करते जाना मेरे महबूब ने मुख्तलिफ बादशाहों की तरफ खतूत लिखे ने मेरे नबी दे खत लिखन दा मकसद की हुंदा सी। आप फरमांदे ने अस्लिम तस्लम लोगो इस्लाम ले आओ, इस्लाम दे अंदर इज्जत ने, इस्लाम दे अंदर कामयाबियां ने, तुहाडा माल भी महफूज हो जाएगा, तुहाडी जान भी महफूज हो जाएगी। मेरे नबी खत लिखते ने मुख्तलिफ बादशाहों की तरफ। एक ईरान दा बादशाह है और मेरे पैगंबर ने खत लिखे हज़रात गिरामी का सानू पैगंबर दा लिखया होया खत मिल जाए असी अपने सर दे ऊपर रख लईए, अखां दे नाल लगा लईए मेरे महबूब दा खत। लेकिन इतनी बदकिस्मती इतनी बदबख्ती इन्हें मेरे पैगंबर दे खत नू पढ़िया ते पढ़ करके इन्हें मेरे पैगंबर दा खत फाड़ छड़िया। हज़रत अब्दुल्ला बिन हुज़ैफा सामी खत ले करके जांदे ने इन्हें मेरे पैगंबर दा खत फाड़िया। मेरे नबी नू पता चलिया आप फरमांदे ने मुमज़्ज़क़ल्लाहु कुल्ल मुमज़्ज़क़िन ये मेरे अल्लाह जिवें ओने मेरा खत फाड़िया तू ओनू टुकड़े टुकड़े करके ओनू हलाक कर दे। मेरे नबी दी जुबान दे अंदरों निकलने वाले अल्फाज किवें पूरे हुंदे ने मेरे नबी दा खत पढ़न वाला दुनिया ते किवें जलील हुंदा इंदा सक्का बेटा उठ करके इनू कत्ल करके दुनिया नू पैगाम दे देंदा मेरे नबी दे दुश्मनां दा नाम मिट जाएगा क़यामत तक मेरे मुहम्मद दा नाम चमकदा रहेगा। अलैहि व आलिहि वसल्लम हज़रात ये बेटा भी काफिर सी इसदा इन्हें हजूर दी मोहब्बत अंदर कत्ल नहीं कीता बल्कि इन्हें अपनी बादशाहत वास्ते कत्ल कीता और कत्ल करके अपनी सुतेली बाप दे नाल शादी कर लई। हज़रात ये बेटे ने बाप नू कत्ल कीता ते बाप ने बेटे नू कत्ल कीता। और तुसी सोचदे होगे कि बेटे ने बाप नू कत्ल कीता बेटा ते कत्ल हो गया, बाप ने बेटे नू किवें कत्ल कीता? इन्हें जनाब अपने संदूक दे अंदर एक जहर डब्बी अंदर डाल करके शीशी अंदर डाल करके रखिया होया सी और ओदे ऊपर ओने लिखिया सी कि मेरी सेहत दा मेरी ताकत दा सारा राज इसी नुस्खे दे अंदर है। जदों बेटे ने बाप नू कत्ल करके इनदी बीवी जड़ी इसदी सुतेली मां सी ओदे नाल शादी कर लई। शादी करन तो बाद बाप दा समान देखिया ओदे अंदर जनाबे वाली शीशी मिली कि ओदे ते लिखिया सी मेरी सेहत दा ताकत दा राज ही इसी दवाई अंदर है। ओने उसनु पीता ओ जहर सी तड़प तड़प के मर गया। अल्लाह ने दुनिया दे लोकां नू एक पैगाम पहुंचा छड़िया इन्ना शानी आका हुवल अबतर जेड़ा मेरे महबूब दा दुश्मन होए दुश्मन ते दुश्मन रह गया अल्लाह उनदियां नस्लां नू भी बर्बाद कर देवेगा। एक बीबी ना अम्मी आयशा सिद्दीका रज़ी अल्लाह तआला अन्हा दे पास आई। अम्मा जान ने एक नेजा टंगिया होया ये ताबिया
قتل کر دیا جے. کیا میرے نبی نے فرمایا جڑا چھپکلی نو قتل کرے گا اللہ اونوں اجر دے گا, اللہ اونوں ثواب دے گا. کیا انہاں جی چھپکلی نو قتل کرن دے اندر اجر و ثواب کیوں ہے؟ کیا نبی پاک نے فرمایا ابراہیم علیہ السلام جدو آگ دے اندر جاندے نے یہ جڑی چھپکلی ہے نا انہیں پھوکا مارنیاں شروع کر دیتیاں, آگ اور بڑھ کے آگ اور زیادہ ہوئے انہیاں پھوکاں دے نال آگ تے بڑھنی نہیں سی, لیکن انہی نیت دے اندر نبی دی گستاخی سی, گستاخی تے اس چھپکلی نے کی دیئے. اللہ نے قیامت تک ہوندیاں نسلانوں بھی نشان عبرت بنا چھڑے ہے نا. حضرات گرامی توجہ کر دے جانا, یہ تے اللہ پاک دا وعدہ ہے کہ میرے نبی دا دشمن ذلیل ہو جائے گا, میرے نبی دا دشمن رسوا ہو جائے گا, میرے نبی دا دشمن برباد ہو جائے گا. آئیے قرآن پاک ہے کوئی مقام سننا. بسم اللہ الرحمن الرحیم تبت یدا ابی لہب وتب ما اغنی عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد. حضرات گرامی ابو لہب کے متعلق ایک پانی صورت نازل ہوئی ہے. ایک میرے نبی دا گستاخ ہے, میرے نبی دی توہین کردا ہے. اس طرح پچھلے خطبے دے اندر دسیا گیا میرے نبی اعلان ہے توہین کرتے ہیں, میرے نبی نو کہندا ہے تہاڈا وہ ہاتھ ہی ٹوٹ جائے جن دے نال اشارہ کر کے تسی سانوں جمع کیتا ہے نا. انہیں میرے نبی دی توہین کیتی ہے. قرآن آ گیا ابو لہب ہلاک ہوئے گا, ابو لہب برباد ہوئے گا. حضرات گرامی انہوں اتنا تے پتا سی قرآن دیا خبراں پوریاں ہوندیاں نے, یہ بدر دے اندر جاندا نہیں ہے, لیکن جدو انہوں پتا چلدا ہے نا کہ بدر دے اندر مکے والیاں نو یہ بردناک شکست ہوئی ہے, یہ پریشان ہو گیا, اتنا پریشان ہویا حتیٰ کہ بیمار ہو گیا, اتنا بیمار ہویا ان دے جسم تے کوڑ پہ جاندے, ان دے رشتے دار بھی سکے بیٹے بھی ان دی بیوی بھی انہوں ہاتھ لگا کے راضی نہیں نے. حضرات آج کرونا دی وبا اندر نہیں دیکھ دے جنہوں جناب دسن کرونا ہے کوئی بھی اس دے قریب ہونے تیار نہیں. اور جدو کرونا دی بیماری عروج تے سی دعا کرو اللہ پاک امت مسلمہ تو اس وبا نو دور فرمائے. آہستہ آہستہ جناب مکے مدینے دیا روڈ کا بحال ہو رہی آنے اور انشاءاللہ قیامت تک رہنی آنے. لیکن جدو اے وبا عروج تے سی وہ تسی دیکھیا کہ لوگاں نے اپنے پیاریاں نو خود دفن کرنا بھی جناب چھوڑ دیتا. اور اس طرح کی ویڈیوز بھی دیکھن دے اندر ملیا, اس طرح کر کے کرین دے نال میت دی تدفین کر کے جناب گڑے اندر سٹ کے اوپر کرین دے نال ہی مٹی ڈالی جا رہی ہے. اے آج تک کرونا ہے, ایک کرونا ابو لہب نو ہویا نہ اندا بیٹا ہاتھ لگاندا ہے نہ اندی بیوی ہاتھ لگاندی ہے. اے مولا کریم جمعے دیا بابرکت کڑی اندر اسی دے دعا کرنے یا اللہ جڑا کرونا ابو لہب نو ہویا آج بھی کرونا دی وبا دنیا اندر موجود ہے. فراز دے صدر نو ابو لہب جیسی موت عطا فرما, اوتے ورگو ذلت والی رسوائی والی موت نصیب فرما. حضرات توجہ کر دے جانا انہوں جناب انج دی بیماری لگ گئی کوئی بھی ہاتھ نہیں لگاندا. تبت یدا ابی لہب وتب, ایک جناب ہلاک ہو گیا برباد ہو گیا, کوئی بھی انہوں ہاتھ لگان واسطے تیار نہیں ہے, کوئی بھی ان دے قریب آن واسطے تیار نہیں ہے. اسی بیماری دے اندر تڑپدا جدو مر گیا ایدی میت دے نیڑے بھی
جاندا کوئی نہیں، بیٹے بھی دفنان واسطے تیار نہیں نے۔ ماں اغنا عنہ مالہ وما کسب، ان دا مال بھی ان دے کم نہیں آیا، ان دی اولاد بھی ان دے کم نہیں آئی۔ جدوں کافی دن گزر جاندے نے، میت دے اندروں بدبو لگ پیندی ہے، لوگ تانے دین لگ پیندے نے، اٹھتے بڑے سردار جے، سردار دے پتر جے، لیکن تواڈے کولوں باپ تے دفنایا نہیں جاندا۔ اینا جناب حبشی بلائے، چوڑے بلائے، بلا کر کے اینا نے آکھیا ساڈے باپ نو کسے طریقے دفن کر دو۔ یہ دور کھڑے ہو کے انج کر کے لکڑیاں دے نال دھکیل دھکیل کے اینو گڑے دے اندر سٹ کے اوپر پتھر پھینک کے ایندا نام و نشان مٹا دیندے نے۔ ان شانیہ کا ہول ابتر، ابو لہب دا نام مٹ جائے گا، ابو لہب دا نشان مٹ جائے گا۔ ورفعنا لک ذکرک، میرے نبی دا نام بھی چمکدا رہے گا، آپ دا مقام بھی چمکدا رہے گا۔ حضرات گرامی توجہ کرتے جانا۔ وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد، ان دی جڑی بیوی ہے یہ بھی میرے نبی دی بہت بڑی گستاخ سی، ان ایک قیمتی ہار پہنیا ہوندا سی اور لوکاں نو کہندی سی اے ہار میں اودو ویچاں گی، اے ہار میرے پہنن دا رقم دا مقصد کی ہے، اینو بیچ کر کے ان دی قیمت میں اس بندے نو دواں گی جڑا میرے محمد دی گستاخی کرے گا صلی اللہ علیہ وسلم۔ اے میرے نبی دی پڑوسن ہے، کدی آپ دے گھر دے اندر گندیاں چیزاں سٹ دیندی ہے، کدی جنگل دے اندروں کنڈیاں والیاں لکڑیاں لیا کر کے میرے نبی دے دروازے دے باہر سٹ دیندی ہے۔ حضرات گرامی پھر پتہ کی ہویا، ایک دن جنگل دے اندر لکڑیاں لین جاندی ہے، وہ لکڑیاں ان رسی جناب بنا کر کے اپنے گلے اندر ڈالی ہوئی ہے نا، انج کر کے لکڑیاں دا ہی جھٹکا لگیا، ان دی جڑی گلے دی رسی ہے ان دے گلے دا پھندا بن جاندی ہے، ذلت دی موت مر جاندی ہے۔ کائنات دے لوگاں نو پیغام مل گیا، نبی دا دشمن ذلیل ہوئے گا، رسوا ہوئے گا، میرے محمد دا نام چمکدا رہے گا، میرے پیغمبر دا نام دمکدا رہے گا۔ حضرات گرامی باپ بھی ذلت دی موت مریا، ماں بھی ذلت دی موت مری، انہاں دا بیٹا جس کے نال میرے پیغمبر دی بیٹی دا نکاح ہویا سی ابھی رستی نہیں ہوئی، میرے نبی نے اعلان نبوت کیتا، ابو لہب کہندا میرے بیٹے میرے دل نو ٹھنڈ تاں پہنچے گی تو محمد دی بیٹی نو صلی اللہ علیہ وسلم طلاق دے کر کے آئے گا۔ انہیں آ کے میرے نبی دی بیٹی نو طلاق دے دتی ہے، طلاق دا پیغام کیوں پہنچیا؟ میرے پیغمبر دا قصور تے کوئی نہیں ہے، خطا تے کوئی نہیں ہے، لیکن اللہ دی توحید بیان کرنے واسطے میرے نبی نے ایوی دکھ اٹھایا۔ بندہ بڑے بڑے دکھ برداشت کر لیندا ہے، لیکن بیٹیاں دے دکھ برداشت نہیں ہوندے، دھیاں دے دکھ ویکھے نہیں جاندے۔ میرے نبی نے فرمایا انہیں توہین کیتی ہے، جنگل دا درندہ اندے تے مسلط ہوئے گا، اندے تے جناب جنگل دا درندہ جنگل دا شیر مسلط ہوئے گا۔ انہوں پتہ سی نبی پاک دی زبان دے اندر جھوٹ نکل رہا ہے، حق تے سچ نکل رہا ہے، انج سفر تے جا رہے ہیں نا، آپ درمیان دے اندر لے گئے، باقی دے قافلے والیاں نو سیٹاں تے لٹا دیندا ہے، سامان اردا گرد رکھ کے آپ جناب اپنے آپ نو محفوظ کر کے سو جاندا ہے۔ رات دا ویلا ہویا، جنگل دا درندہ آیا، ایک دا منہ سنگدا ہے، دوسرے دا سنگدا ہے، اے سنگ کی رہا ہے کندے منہ دے اندروں پیغمبر دی گستاخی دی بدبو پی آندی ہے۔ جدوں خطبہ دے کول پہنچدا ہے نا، اے جنگل دے
मुहम्मद दा नाम चमकदा रहेगा सल्लल्लाहु अलैहि वसल्लम। हजरात असी कुछ ना कर सके, अल्लाह दे जंगलों दे परिंदियां दी ड्यूटियां लगा देनियां ने। अदुरल कामिना दे अंदर एक जनाब बात मौजूद है बड़ी प्यारी, ये सुना करके मैं जुमे में इख्तिताम पर लेकर के आना खुतबे लो तवज्जो करना। एक नबी पाक दा गुस्ताख ना मेरे नबी दी तौहीन करदा, मेरे नबी दी गुस्ताखी करदा ना, पास कोई कुत्ता बंदिया होया ना, इन्ने जनाब भौंकना शुरू कर दिता। कुत्ते ने रस्सी दौड़ाउण दियां कोशिशां करनियां शुरू कर दित्तियां ने। हज़रात जेड़े करीब मुसलमान ने उन्हां क्या तू साडे नबी दी तौहीन कीती है? कुत्ते ने भी इस तौहीन नूं गवारा नहीं कीता। एक और मजाक करदा है, कुत्ते की जान मोहम्मद मुस्तफा कौन ने सल्लल्लाहु अलैहि वसल्लम फिर तौहीन करदा है। कुत्ते ने रस्सी तुड़ाई है, तुड़ा करके ओदे ऊपर झपटदा है, उतनी देर तक छोड़दा नहीं है जितनी देर तक मेरे मोहम्मद दा गुस्ताख मरदा नहीं है। अगर असी कुछ ना कर सके ते अल्लाह दरिंदियां दियां ड्यूटियां लगा देंगे। हजरात मेरे नबी दे नाम नूं कोई मिटा नहीं सकदा, ये ते मेरा तेरा इम्तिहान है। असी ते इम्तिहान अंदर इतना भी कामयाब नहीं हुए कि फ्रांस दियां मसनूआत दा बाइकाट कर दईए। आज वादा करो चाहे साडी जरूरत दी कितनी ही जरूरी चीज क्यों ना होए, जिंदा ताल्लुक फ्रांस नाल होएगा असी उसनूं इस्तेमाल करना। बोलो वादा कर दे हो ना इंशाअल्लाह। टोटल दे पंप तो बोलो तेल डलवाना, फ्रांस दियां मसनूआत को इस्तेमाल करना। कई साथी कहते वेखो जी ये मुसलमान ताजरा ने खरीदियां ने ते हुण इन्हां दे ते पैसे लग गए ना ते ये वालियां खरीद लैनियां चाहिए ने, अगों बाइकाट कर देना चाहिए। जे ये वालियां खरीद लिया खरीददियां उधर डिमांड फिर बढ़ जाएगी और आनगियां, इसी तरह एक सिलसिला चलता रहेगा। तेरी मोहब्बत का तकाजा ए वे मेरे महबूब दे गुस्ताखा दे मुल्क अंदरों आने वाली जड़ी चीज है उसनू आग लगा के जला करके साड़ के फेंक दे। आके जेड़ा मेरे नबी दा नहीं है साडे नाल ओंदा बोलो कोई रिश्ता नहीं है। अल्लाह ताला सानू हुर्मत रसूल वास्ते कट मरन दी तौफीक अता फरमान। अल्लाह ताला सानू इस वास्ते कोई अजीम कारनामा सर अंजाम देने की तौफीक अता फरमान। मेरे नबी दे जेड़े गुस्ताख ने अल्लाह उन्हां नू तबाह व बर्बाद फरमान। आखिर दावा या अल्हम्दुलिल्लाह।